ساڈے شیخ کامل صوفی باصفا حضرت خواجہ صوفی کرامت حسین صاحب تو حضرت صاحب رحمۃ اللہ علیہ نواب شاہ دے علاقے دے اندر سفر فرما رہے تو ذکر کر دے جتوں گزرے نا کھیتاں دے اندروں گزرے نواب شاہ سندھ دے اندر تو قریب ہی غیر مسلم سن ہندو سن جڑے اپنے کھیتاں دے اندر کھیتی باڑی کر رہے سن کام کر رہے سن جو حضرت صاحب دا وہ قافلہ گزریا نا تو ذکر دی آواز انہوں دے کاناں وچ پئی اور انہوں نے حضرت صاحب رحمۃ اللہ علیہ دے چہرہ مبارک دی زیارت کی سبحان اللہ اور ایک لمحہ ساڈے شیخ کامل نے بھی انہوں نے ویکھیا سبحان اللہ ذکر کر دے آپ تے اگے تشریف لے گئے لیکن وہ جڑے غیر مسلم ہوتے کھیتی باڑی کر رہے سن انہاں اپنا وہ جڑے اوزار یا جو کہہ لو چھوڑے اپنا کام کاج چھوڑیا تے حضرت صاحب رحمۃ اللہ دے پیچھے ٹرنا شروع کر دیا سبحان اللہ جدھر حضرت صاحب تشریف لے گئے ادھر وہ بھی پیچھے ہونا چلنا شروع کردا جدو آپ محفل پاک کے اندر تشریف فرما ہوئے نا محفل ختم ہوئی تو وہ قریب آئے اور قریب آ کے عرض کر دے حضور سانو مسلمان فرماؤ اور اپنا مرید بھی بنا لو تو آپ نے فرمایا میں تانوں کو باقاعدہ اسلام دی دعوت نہیں دیتی کوئی واض و نصیحت بھی نہیں کیتی تو تواڈے اندر اتنی بڑی تبدیلی کس طرح پیدا ہوئی تو عرض کردے نے حضور جدو اسی اللہ دا ذکر سنیا نا اور ساڈیاں اکھاں نے تواڈے چہرے دی زیارت کیتی ہے تے دل من گیا ہے کہ جس نبی دے غلام اتنے پیارے نے اس آقا دے حسن و جمال دا کی عالم ہوئے گا وہ آقا کتنا سونا ہوئے گا جنہاں دے غلام اتنے سونے نے نال عرض کردے نے حضور اسی اللہ دا ذکر سنیا تے تواڈے چہرے دی زیارت کیتی بس ساڈے واسطے اتنا ہی کافی ہے پورا خاندان دوستوں تے مسلمان ہویا اتنا ہی